جناب سیدنا صدیق اکبر خلیفہ بنے تھے، پہلا خطبہ کیتا، فرمایا ایھا الناس فإنی قد ولیت علیکم ولست بخیرکم فإن احسنت فاعینونی وإن اسأت فقومونی الصدق امانۃ والکذب خیانۃ والضعیف فیکم قوی عندی حتی ارجع حقه ان شاء اللہ تعالی علیہ والقوی فیکم ضعیف عندی حتی آخذ الحق منه ان شاء اللہ تعالی علیہ لا يدعو قوما الجهاد في سبيل الله الا خذلهم الله بالذل ولا تشيء الفاحشه الا خذلهم الله بالبلاء اطيعوني ما اطاعت الله ورسوله فان عصيت فلا طاعت لي قوموا الى صلاتكم يرحمكم الله. اے حضرت جناب سیدنا صدیق اکبر دا پہلا خطبہ، فرمایا ایھا الناس فإني قد وليت عليكم ولست بخيركم، فرمایا لوگوں میں تہاڈا حاکم بنا دیتا گیا، فإن أحسنت فأعينوني، فرمایا جے چنگے کام کرنا تو میری مدد کرنا، وإن أسأت فقوموني، جے میں دائیں بائیں ہوا تو میں نے پکڑ کے سیدھا کر دینا. اطیعونی ما اطاعت اللہ ورسولہ، فرمایا میری اطاعت اس وقت تک کرنا جب تک میں اللہ اور اس رسول کی اطاعت کراں. فإن عصيت فلا طاعت لي، فرمایا جے میں اللہ اور اس رسول کی اطاعت نہ کراں تو فرمایا میرا راہ چھوڑ دینا. فرمایا والضعیف فیکم قوی عندی، فرمایا جڑا کمزور ہے نا آج تو بعد اپنے آپ کو طاقتور سمجھے، اس دا حق میں اس دے بوئے تے پہنچا دیا گا. اور والقوی فیکم ضعیف عندی حتی آخذ الحق منہ ان شاء اللہ تعالی علیہ، فرمایا جڑا ہے نا بدماش، جڑا گنڈا ہے جی، وہ اپنے آپ کو آج تو کمزور سمجھے، میں غریب دا حق اس کو کھو کے غریب دے بوئے تے پہنچا دیا. فرمایا اگے کی فرمایا، فرمایا لا يدعو قوما الجهاد في سبيل الله الا خذلهم الله بالذل، فرمایا جڑی قوم جہاد چھوڑ دے گی اللہ اس تے ذلت مسلط کر دے گا. ولا تشيء الفاحشة الا امهم الله بالبلاء، فرمایا جڑی قوم فحاشی مبتلا ہو جائے گی اللہ اس تے بلاوا نازل فرما دے گا. اطیعونی ما اطاعت اللہ ورسولہ فإن عصیت فلا طاعت لی قوموا الی صلاتکم، فرمایا کھڑے ہو جاؤ تے نماز کی طرف چلیے. اے ہے اسلام، کوئی لمبا چوڑا نہیں کہ جناب میں ناڑیاں بنا دیاں گا، میں کھمبے لوا دیاں گا، میں جناب مدینے دیاں گلیاں پکیاں کرا دیاں گا. فرمایا اے ضرور ہے جڑا بدماش ہے آج تو کمزور بن جائے، جڑا جناب کمزور ہے آج تو طاقتور بن جائے. اسلام کے اندر عدل کا نظام آ جائے گا، سارا کچھ ٹھیک ہو جائے گا. اے جناب 70 سال تو نالی بجلی گلی پانی، نالی بجلی گلی پانی، سڑک گٹر نالی بجلی پانی، اے ہی رٹا لایا ہوا، اے ہی جناب. اور زیادہ تو زیادہ ہوئے گا تو جناب چودھری صاحب دے تھانے دے کام نجائز تے نجائز، اور جناب پی کی پٹوار دے کام نجائز تے نجائز. اور بھائی اے تا کام ریاست دے کرن والے، نمائندے دے کرن والے تا نہیں. نمائندے دا مطلب تے اے ہوندا حضرت فاروق اعظم رات دے ٹائم این کر کے گشت کر رہا، رات دے ٹائم گلیاں چ. ایک نمائندے دا مطلب تے اے ہوندا کہ میری گلی کوئی سونے والا بھوکا تا نہیں، میری گلی سونے والا کوئی مسکین تا نہیں، میری گلی سونے والا کوئی مظلوم تا نہیں. نمائندے دا مطلب تے اے ہوندا. لیکن ساڈے ملک کے جتنا بڑا نمائندہ اتنا بڑا بدماش ہے، جتنا بڑا نمائندہ اتنا بڑا ظالم ہے، جتنے بڑے ہوتے تے بیٹھے اتنا بڑا جابر ہے، اور جتنا جناب تھلے اتنا پسے ہویا. بس اے ساڈے ملک دا نظام ہے. بہرحال اسی اس تو مایوس نہیں ہاں، اس واسطے کہ مایوس ہون او جنہاں نو یقین نہیں. سانو اے یقین ہے حضور دا دین آئے گا. اور او دین ساڑیاں جانہ دے عوض آوے، ساڑے مالہ دے عوض آوے، ساڑے بچوں دی جانہ دے عوض آوے، ساڑے گھراں دے عوض آوے، سب کچھ لٹ جاوے، اسی اس دین نو لیانا. بس اے ساڑی ہے، اسا انشاءاللہ لیانا. اور اے دین آئے گا، اور اے کوئی نہ سمجھے کہ کیویں آئے گا. جدو حضرت بلال نو میاں کعبے دی گلیاں کٹدا ہوندا سی، وہ سوچ سکدا سی یہ بلال کعبے دی چھت تے چڑھ جائے گا. دین اپنی پاور نال آئے گا. ساڈا کام ہے اخلاص دے نال لگے رہنا، ساڈا کام ہے اخلاص دے نال لگے رہنا اور اپنی صفائی تے اتحاد رکھنا. اے آئے روز شیطان شیطانیاں کردے رہن گے، اے جنسیاں دے کھیل جناب اے روز روز ہوندے رہن گے. اساں اسے منزل دی طرف جانی جڑی منزل مدینہ پاک دی طرف جانی. اسی اسے رستے دا انتخاب کرنا جڑا سارے رستے چھڑ کے حضور دے در پاک دی طرف جاندا. بس. اور اساں اقبال کہندا زاں کے ملت را حیات از عشق اوس، برگو ساز کائنات از عشق اوس. اقبال کہندا امت مسلمہ قیامت تک اگر دوبارہ اپنی نشاط ثانیہ چاندی، اقبال کی طریقہ کہندا زاں کے ملت را حیات از عشق اوس، برگو ساز کائنات از عشق اوس. اقبال کہندا او دوبارہ ماحول بن سکدا. او کیڑا ماحول؟ اقبال کہندا نشاط ثانیہ والا اسلام دا ماحول بن سکدا. اقبال کس طرح بن سکدا؟ کہندا حضور دے امت نو حضور دے دامن نال وابستہ ہونا پے گا.